یہ گل ضرور ہے سانو اس تے مان ہے، میں حافظ بھی ہاں تے میں قاری بھی ہاں تے میں مولوی بھی ہاں، میں کٹر مولوی ہاں، کل دنیا پوری کھول کے سن لوے، میں کٹر محمد عربی دا غلام ہاں، اے باطل نظریات پڑھے ہی کد نہیں، انہاں نو اپنے موبائلاں تے مان ہے۔ میں کہ چلیا جے گل اتنی ہوندی نا، سائی توکل شام بالوی لکھیا رسول اللہ تشریف لے جا رہے سن تے اگو ایک کافر آیا کہنے لگا جی تسی کی کہندے ہو قیامت آنی؟ حضور فرمایا ہاں آنی۔ انہیں اگو کوئی گل کی تھی، حضرت ابو ذر غفاری کہنے لگے حضور اجازت ہوے تے میں نو ہاتھ تے قیامت قائم ہوندے نہ وکھا دیواں۔ تو آج کنیکشن تے یوٹیوب تے فلانا ٹیوب تے سیٹلائٹ تے تو آج بک بک کرنا نا، انہاں دے جڑے غلام سن انہاں کیا بغیر سیٹلائٹاں تے تاراں تو میں نو تے قیامت دا منظر نہ وکھا دیواں۔ حضور فرمایا پیچھے ہٹو جنیا، تو کیا باتیں کرتا ہے؟ اور بدر دی طرف جانے ایک بندے نے کیا نا بھائی میری اونٹنی دے ڈڈے چ کیوے میرے آقا تے او دا پھر پردہ رکھ کے ایک صحابی نے کہا حضور نو چھڑ میں تینوں دسنا تے ڈڈے چ کیوے تے اج الٹرا ساؤنڈ جمے نا تواڈے دس دیتا انہاں کہ میں تینوں دساں اے پیٹ چ کیوے تسی دو پلب ایجاد کر کے تے رسول اللہ دے دین نال بک بک کرنے ہو تسی۔